اماں جی ختیجہ نے اور سارا کرم سنبھالے آئے ہاں مرضیاں مولا دیاں ایک وقت ہو بھی آئے اور سیدہ ختیجہ جس ختیجہ نال میرے نبی نو پیار پڑے آسمان تو موت دا پیغام آ گیا ہے موت دا پیغام آ گیا حضرت سیدہ ختیجہ فوت ہو گئیاں اور جان دیو حضرت ماں ختیجہ دی جدائی میرے نبی پاک واسطے بھی بڑا مشکل سفر سی حضرت ختیجہ دی جدائی نبی پاک دیاں بیٹیاں واسطے بھی بڑا کٹھن معاملہ سی اور جان دیو لاہوریو اور میرے نبی دی نور نظر حضرت سیدہ فاطمہ دی عمر اس وقت 9 سال دی بیٹی دی عمر کی ہویا کر دی لاہوریو بیٹیاں تا ماما نال ذرا زیادہ ہی پیار ہویا کر دے یہ بیٹیاں ماما نال ذرا زیادہ ہی محبت کیتا کر دیاں نے آئے آئے حضرت فاطمہ بچپنے تے ماں دا سایہ اٹھ گیا ہے ماں فوت ہو گئی ہے حضرت سیدہ فاطمہ ماں دی جدائی تو بعد بڑیاں سنجیدہ جیاں چپ چپ رہن لگ پئیاں نے خاموش رہن لگ پئیاں حضرت سیدہ ام کلثوم حضرت سیدہ فاطمہ انہاں دا ذرا پس سے زیادہ پیار سی اکثر اکٹھیاں رہیا کر دیاں سن آئے ماں فوت ہو گئی حضرت فاطمہ کدے کدے جناب والا کلیاں پہ کہ ماں نو یاد کر دیاں نہیں اور دیاں تے ماپیاں نو کسے موقع تے نہیں نہ بھول دیاں اور بیٹیاں تے جناب والا کوئی بھی موقع آ جائے کوئی بھی لمحہ آ جائے اے بیٹیاں ماما نو نہیں بھولیا کر دیاں وقت لگدا گیا اور لاہوریو ٹائم گزرتا گیا حضرت سیدہ فاطمہ جوان ہو گئیاں تے شادی دا ٹائم آ گیا ادھر نکاح تے پیغام ہوندے نے پے تے مختلف روایات مشہور نے مختلف روایات مشہور نے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نکاح دا پیغام لے کے علی دی طرفوں حضرت ابو بکر تے عمر آ گئے میرے نبی تے در دولت دے آئے لاہور والیو انداز چیک کرنا طریقہ سریقہ چیک کرنا ذرا حضرت ابو بکر و عمر آئے نا تے انج جناب دروازے تے دستک دیتی ہے نبی پاک باہر آئے حضرت ابو بکر و عمر نو ویکھیا گل بڑی مشہور ہے ذرا موقع دی مناسبت نہ سن لو اللہ اللہ نبی پاک فرماندے نے فرمایا او میرے یارو آؤ میرے ابو بکر و عمر آؤ میرے شیخین آؤ نا فرمایا خیر نہ لے آئے ہو حضرت ابو بکر و عمر فرماندے نے سونیا اسی تواڈے دروازے تے علی دا رشتہ لے کے آئے ہاں فاطمہ واسطے لے آندا ہے حضرت نبی پاک فرماندے نے فرمایا علی دا رشتہ لے کے آئے ہو جی سونیا فرمایا ابو بکر و عمر اور تسی آئے محبت نال رشتہ علی دا تے مینوں منظور ہے پر میں پہلا اپنی بیٹی نال صلاح کراں گا اپنی بیٹی نال مشورہ کراں گا نبی پاک اندر جان لگے میں اپنے لفظاں چ گل کراں او بیٹیاں والیو او پہنا والیو سکھ کے لے جاؤ اور میرے نبی نے کیسا سبق دیتا ہے فرمائے نہیں آکھیا ابو بکر تم ہی بڑا ہے عمر تم ہی بڑا ہے میں بھی بڑا ماں میں فاطمہ دبا میں فیصلہ نا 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 بلکہ کی فرمایا ہے فرمایا ابو بکر و عمر ٹھہر جاؤ میں اپنی بیٹی نال صلاح کر لاں اپنی بیٹی نال مشورہ کر لاں نبی پاک اندر جان لگے حضرت ابو بکر فرماندے نے فرمایا سونیا
ذرا ٹھہر جایا جے ساڈی بھی سن کے لے جایا جے فرمایا ابو بکر ہوئے میرے یارا کی آکھنا چاہندے ہو حضرت ابو بکر فرماندے نے فرمایا سونیا میں بڑے مان دران نال آیا ہاں اسی بڑے محبت نال آیا سونیا بیٹی فاطمہ نو آکھیا جے فاطمہ جواب دین تو پہلا اے سوچ لئی رشتہ لے کے تیرے ابو دا یار ابو بکر آیا ہے حضرت صدیق آئے نے ادھر جناب نبی پاک فرماندے نے اچھا ابو بکر نبی پاک جلن لگے نا حضرت عمر فرماندے نے سونیا ذرا ٹھہر جاؤ نا عمر بھی تے کو آکھنا چاہتا ہے اوے میرا عمر بولیا حضرت عمر نے اپنے انداز سے گل کی تھی آپ فرماتے نے سونیا فاطمہ نو آکھیا جے فاطمہ بیٹی نو آکھیا جے فاطمہ جواب دین تو پہلا اینی گل ضرور سوچ لے رشتہ لے کے او آیا رشتہ لے کے او آیا جدی گل رحمان بھی نہیں موڑدا جدی گل رحمان بھی خالی نہیں لٹاندا نبی پاک اندر گئے نے جا کے سلام مشورہ کیتا اللہ اللہ بیٹی خاموش رضامندی ظاہر ہوئی نبی پاک باہر آ گئے فرمایا ابو بکر عمر تانوں مبارک ہوے میری بیٹی نے علی دا رشتہ قبول کر لیا ہے ادھر جاؤ نکاح دیاں تیاریاں کرو تے میرے آقا نے جو پیغام بھیجیا فرمایا میرے علی نو میرے کول بلاؤ نا میرے نبی نو پتہ سی میرے نبی دے علم دے اندر سی کہ علی ماڑا ہے علی غریب ہے علی کول رہن واسطے قریش بھی کوئی نہیں کو اچھا مکان تے کوٹھی بھی کوئی نہیں علی تے کول کو بڑا بزنس بھی کوئی نہیں علی ماڑا ہے اور بیٹیاں دے رشتے لپنا ہے سالاں تے سال لیٹ کرنا ہے اس گل تو کرنا ہے تو اگوں کو جناب منڈا لڑکا لب جائے وہ جناب کماندا ہوئے 2-3 لاکھ کماندا ہوئے وہ دی اپنی فیکٹری ہوئے وہ دی اپنی گڈیاں ہون بڑا بزنس مین ہوئے اوے آ میرے نبی وہ دیاں دی شادی اس وجہ تو لیٹ کرنا ہاں میں تینوں نبی پاک دی گل سنانا پیا میرے نبی نو پتہ ہے علی ماڑا ہے اور جان ایسی گل بالکل نہیں سی کہ امیراں تے رشتے نہیں سن سرداراں تے رشتے نہیں سن بلکہ رشتیاں تے پیغام آئے سن پر میرے نبی نے علی نو پسند کیتا ہے اپنی نور نظر واسطے علی دا انتخاب کیتا ہے اور میں تے آنا اے انتخاب الہی ہے اے میرے رحمان دا آرڈر ہوئے گا ادھر جناب والا نبی پاک نے علی نو بلایا حضرت علی کسے کھیتی پاڑی کسے باغ دی اندر کم کاج پہ کر دے سن نبی پاک دا پیغام آیا حضرت علی المرتضیٰ دوڑ دے آ رہے نے میرے وال ویکھو اینج کپڑیاں تے مٹی لگی ہے اور میرا حیدر قرار اپنے آقا دی خدمت سے حاضر ہویا ہے فرمایا علی پیاریا اے لے پھڑ زیرا میں تینوں تحفے چ دینا اس زیرا نو لے جا اینو بیچ کے تے جناب تیاریاں کرنا نکاح دیاں تیاریاں کر حضرت حیدر قرار نے زیرا لے لئی اور لوگوں لے کے حضرت عثمان کول چلے گئے نے حضرت عثمان کول گئے میں زیرا بیچنی جانا وا حضرت عثمان فرماندے نے بخاؤ زیرا بخاؤ نا بخائی گئی میں اپنے لفظاں تے گل کرنا پیا ادھر جناب والا حضرت عثمان فرماتے نے علی کنے دی دینیاں سودا طے پہ گیا حضرت عثمان نے درم دینار لینے حیدر قرار دی جولی چ رکھ دیتے فرمایا جاؤ علی درم لے
جاؤ. حضرت علی المرتضی اینج درم دینار لے کے چلن لگے نے لاہوریو. حضرت عثمان فرماندے نے فرمایا اے میرے پیارے علی ذرا ٹھہر جئی میری گل سن جا. حضرت علی واپس آئے فرمایا جی میرے بھائی عثمان. اللہ اللہ فرمایا زیرہ دے دیتی جے جی عثمان دے دیتی ہے. پیسے للے جے جی للے نے. اللہ اللہ فرمایا تڑپیا جے ذرا نہ تواں پائیاں چ پیار ویکھیا جے. حضرت جناب عثمان فرماندے نے فرمایا علی پیسے بھی لے جا تے زیرہ بھی لے جا. پیسے بھی لے جا تے زیرہ بھی لے جاؤ. حضرت جناب عثمان فرماندے نے فرمایا علی پیسیاں نال نکاح دا بندوبست کر لے تے اس زیرہ نو پہن کے کتے جہاد کر لے. اے میں تحفے چ تینوں دینا. قرآن آندا ہے فرمایا رحماء بینہم. اے پیار تے محبت نہ صحابہ دے اندر. اگے چلو نا ذرا ادھر جناب والا مسجد نبوی نکاح دا ٹائم قریب قریب نکاح ہو رہی ہے. رخصتی دا ٹائم آیا ہے. ہائے ہائے لوگو انج نہیں کہ پورے گھر چ لالا لالا پہ گئی. ہر جی پیا ہاڑے بند ہے. ہر پاسے رولے تے جناب طرح طرح دیاں شوخیاں. اور نا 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 ایک گھرانہ اے میرے نبی داؤ. ایک کرامہ ہے حضرت نبی پاک دا. ایک کرامہ ہے اہل بیت دا. ایک کرامہ حضرت زہرا دا. ایک کرامہ حضرت امی عائشہ دا. اللہ اللہ ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ دے بارے نبی پاک نے حکم دیتا فرمایا اے میری او بیویو میری بیٹی فاطمہ نو تیار کرو نہ رخصتی دا ٹائم قریب ہے. حضرت فاطمہ نو تیار کیتا گیا. حضرت فاطمہ ایک جگہ پہ کلیاں بہ گئیاں تیار ہو گئیاں. کوئی لمبے چوڑے میک اپ نہیں, کوئی لمبی چوڑی ڈریسنگ نہیں, کوئی لمبیاں چوڑیاں ساڑیاں تے لہنگے نہیں. میرے نبی نے اپنے گھروں جناب والا سادہ جے طریقے نال اور پوری کائنات والا طریقے نال اپنی بیٹی نو کروں رخصت کرم دا انتظام فرمایا ہے. ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رخصتی دا وقت قریب آیا. نبی پاک انج گھر دے اندر آئے فرمایا میری فاطمہ آئین فاطمہ. فاطمہ کتھے وے؟ دسیا گیا سونیا فاطمہ کلی بیٹھی ہے. آئے آئے حضرت فاطمہ اکیلیاں بیٹھیاں سن. نبی پاک لاگے ٹر گئے جا کے بکھیا اور فاطمہ دی دل چے بھی تے آخر حضرت فاطمہ دے سینے چے بھی آخر دل دڑک دا سی. حضرت اور جام دیو اس موقع تے ماواں یاد ہوندیاں نے. اس موقع تے جان والے پیارے بڑے یاد ہوندے نے. اور باپ ٹر گیا وے تے نکاواں دے موقع دے یاد دے ہوندے نا. اور سونیو ماں ٹر گئی ہوئے نکاح دے موقع دے جدوں جناب والا اے موقع آ جائے تے ماں دی یاد دے ہوندی ہے نا. ادھر سیدہ حضرت فاطمہ آنسو پیاں بہاندیاں نے تے حبیب کبریا سمجھ گئے کہ فاطمہ نو اج ماں پہ یاد ہوندی ہے. نبی پاک نے اج حضرت فاطمہ نو اپنے سینے نال لا لیا. اوے ماما والے ہو نی میری او بہنو ماما دی قدر کریا کرو. ہر موقع تے میں کہا کرنا اپنی بڈھی ماں دی قدر کریا کر. اے دا خیال کریا کر. اے دی عزت دا خیال کریا کر. اے دی ادب دا خیال کریا کر. اے دے دوپٹے دا خیال کریا کر. ماں دی قدر کریا کر. اللہ حضرت سیدہ فاطمہ
نبی پاک نے انج اپنے سینے نال لا لیا ہے. آپ فرماندے نے فاطمہ پتر میں جاننا وا کہ تینوں اپنی امی دی یاد آندی ہے. جدوں اینی گل کیتی حضرت سیدہ فاطمہ دیاں لاہوریوں آئی نکل آئیاں. حضرت فاطمہ آنسو نکل آئے اور رون لگ پئیاں تے میرے آقا دیاں کامیاب دیدہ ہو گئیاں نے. حضور فرماتے نے فرمایا فاطمہ پتر صبر کرنا حوصلہ کر. فرمایا فاطمہ میں تینوں باپ والا پیار دے دیتا ہے ماں والیاں محبتاں دین دی بھی کوشش کیتی ہے. حضرت فاطمہ فرماندیاں نے فرمایا پاپا باپ والا پیار دے دیتا ہے پر ماں والیاں محبتاں ماں دے علاوہ اور کوئی نہیں دے سکتا. ماں والیاں محبتاں امی والے لاڈ ماں والے جناب ماں والیاں نصیحتاں ماں والیاں گلاں ماں دے علاوہ کوئی نہیں کر سکتا. اور جدوں ماواں تیاں نوں ٹور دیاں نے 100 نصیحتاں کر دیاں نے اور ماواں ہزار دعا کر دیاں نے اور ماواں اپنی تیاں نال 100 قسم دا لاڈ تے پیار اس موقع تے کر دیاں نے. کچھ بات ایسیاں ہوندیاں نے اور تیاں اپنے پاپا نال شیر نہیں کر سکدیاں ماں نال کر لیندیاں نے. ماواں تے تیاں سہیلیاں وانگویں ہویا کر دیاں نے. ہائے اج فاطمہ اہل بیت دی شتاتی نبی پاک تے کرانے چوں رخصت پئی آندیاں نے تے ماں دی جدائی ہے ماں دی جدائی برداشت کر دیاں رخصت پیاں ہوندیاں نے. لاہوریو اور میرے نبی نے کوئی لمبے چوڑے قرضے تے لمبے چوڑے اہتمام لمبے چوڑے انتظام لائٹنگ تے یہ تے فلاں تے بڑا کھیل کود ایدا نہیں بلکہ سادہ طریقے نال امت نو سبق دیتا ہے. انج نکاح دا بندوبست کرنا ہے. حضرت فاطمہ نو ٹوری ہے پیارے علی نال وقت لنگی ہے ٹیم گزریا ہے. بعض روایات اندر لکھی ہے ٹیم لنگیا تے میرے آقا اپنے گھروں نکلے ٹرتے ٹرتے صحرا تے بوئے تے چلے گئے نے. حضرت فاطمہ تے دروازے تے دستک دیتی ہے دروازہ کھولیا گیا ہے. حضرت فاطمہ دے ویڑے ٹر گئے جا کے کلیجے نال لایا ہے. نبی پاک دیاں کھانم نے حضرت فاطمہ فرماندیاں نے فرمایا بابا انہیں تے ٹورے آجے. فرمایا فاطمہ میں گھر دے اندر ساں تے مینوں گھر خالی نظر آیا میرا جی نہیں سی لگدا مینوں تیری یاد نے ستایا. فاطمہ میں تینوں ملن واسطے آ گیا ہوں میں تیری ملاقات لئی آ گیا ہوں. کون سیدہ فاطمہ بعض روایات لکھی ہے نبی پاک اگلے دن گئے نے حضرت فاطمہ تے حیدر کرار دے گھر چ گئے نے. دنیا اگلے دنوں دے اندر بڑیاں بڑیاں رسماں کر دی. میرے آقا گئے حضرت حیدر کرار تے سیدہ فاطمہ نو لاگے کھڑیاں کر لیا تے انج دعا کرن لگ پے بارک اللہما و بارک علیکما و جمع بینکما فی خیر. نبی پاک دعا کرن لگ پے نالے پانی دے چھٹے نبی پاک نے دونوں دیاں پیشانیاں تے مارے نے. حضور نالے آندے نے اللہ تانوں برکت دے وے تہاڈیاں نسلاں چ اللہ برکت فرمائے اللہ تانوں خیراں دے وے. نبی پاک نے دعاواں کیتیاں بلکہ رسومات دا انکار کیتا. او جڑے جناب یہود و نصارا اے جناب رسماں دا اہتمام کردے سن میرے نبی نے اس موقع تے دعا دا اہتمام کیتا. تمہیں دعا دا انتظام کریا کرنا میرے نبی پاک دی سنت دی عمل کریا کر. ادھر جناب والا نبی پاک اپنی بیٹی حضرت سیدہ فاطمہ دی رخصتی تو بعد وقت لنگدا گیا ہے اور لوگوں ٹائم لنگدا گیا. حضرت سیدہ فاطمہ ایک دن اپنے گھر دے اندر نے
تے ادھر جناب والا گل سنیا جدرا گل مکاوی دھیان کرنا ذرا حضرت سیدہ زہرا خاتون جنت اپنے گھر نے نبی پاک اپنے گھروں نکلے تے بھوک نے ستایا ہویا ہے بھوک پیاس لگی ہے ساریاں بیویاں تے گھروں پتہ کیتا ہے اور لاہوریو میرے نبی دے 7 گھرانے 9 گھرانے حضرت نبی پاک نے پتہ کیتا اور کسے گھرانے چو کھانو کچھ نہیں ملیا کھانو چیز نہیں ملی حضرت نبی پاک چل دیاں اپنی بیٹی زہرا تے دروازے تے آ گئے حضرت فاطمہ دے ویڑے آ گئے فرمایا فاطمہ پتر آج تیرے باپ نے کنے دن ہو گئے کھانا نہیں کھاتا کھانا چکھ کے نہیں ویکھیا تیرے باپ تے چولہے چ اگ تک نہیں بلی فاطمہ پتر تیرے باپ نو بھوک نے ستایا کو کھان نو چیز ہے تے دے دے اور لاہور والیو ذرا پیار تے چیک کریا جے محبت تے چیک کریا جے آج تو اپنی بیٹی دے ویڑے جائے تیانے میرے تے پانی حرام ہے کھانا حرام ہے میرے تے فلاں حرام ہے اور بیٹیاں تے گھر نہیں جاندا بیٹیاں تے خامند ظلم کردا ہے سسرالیے ظلم کردے کدے فاقے آ جاندے کدے دکھ آ جاندے کدے ازمائشاں آ جاندیاں کدے مصیبتاں آ جاندیاں اور جایا گھر کدے تیاں دے سر تے پہنچیا کر اپنیاں بیٹیاں دی وات لیندا رہیا کر تنہا نہ جوڑیا کر خامند مقدرہ دیاں کھیڈاں اور چنگا ملے کہ نہ ملے کم از کم تو تے جایا کرنا اور محبت تے پیار تے دلاسے دے آیا کر اللہ لا منیا مصروف پر ٹیم کاٹنا بیٹیاں واسطے اور جنت بھی تے تو ہی لینی ہے نا ادھر جناب والا نبی پاک اے جڑا طریقہ ہے نا جی اے پانی حرام ہے کھانا حرام ہے ہندوؤں دا یہودیاں دا طریقہ ہے میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ پتر تیرے باپ نو بھوک نے ستایا ہویا ہے حضرت سیدہ فاطمہ سارا کرام نہ چھان مارے پر پورے گھر جو چیز نہ لبھی فرماندیاں نے انج پریشان تے مایوس ہو کے آئیاں میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ لگ دے کھانو کچھ نہیں ملیا جی بابا کچھ نہیں ملیا آئے حضرت نبی پاک فرماندے نے فاطمہ پتر پھر کی ہویا خیر صلی آپ فرماندے نے پریشان نہ ہوئی نبی پاک کس طرح اپنی بیٹی دے کروں باہر آ گئے ادھر حضرت فاطمہ نے دعا واسطے ہاتھ چک لے فرمایا مولا ہوتیاں ماپیاں نو کتھے پریشان ویکھ سکدیاں نہیں لاہوریاں بیٹیاں اپنے ماں باپ نو بھوکا پانا نہیں ویکھ سکدیاں ایتھے تے دنیا آندی ہے ہوتیاں پرائے گھراں چ ٹر جان پردیس ٹر جان اور بیٹیاں تے جناب 100 میل دور انہاں دا نکاح کر دیو اور اندھیریاں چلن ہواواں جلن اور بارشاں ہون بیٹیاں مسلے بچھا لے دیاں نہیں اپنے خالق دے سامنے ہاتھ چولیاں چک لیں دیاں نہیں اللہ پتہ نہیں میری ماں نے کھانا کھاتا ہوئے گا کہ نہیں میرے باپا نے کھانا کھاتا ہوئے گا کہ نہیں پتہ نہیں کیسا حال چے ہونگے پتہ نہیں کیسا حال چے ہونگے اللہ میرے ماپیاں دی خیر ہوئے شالا میرے پاپا دی خیر ہوئے اور بیٹیاں تے مان کرنا ہے پتراں والیا اور پترا تے تینوں بڑا مان ہوئے گا پترا تے تینوں بڑا اعتماد ہوئے گا پر لاہوریو ایک گل یاد رکھیا جے وہ جڑا پیار تیاں ماپیاں نال کر دیاں نے وہ پتر نہیں جے کر دے ادھر جناب والا اللہ اللہ تیاں دعاواں کر دیاں نے نبی پاک نکلے نے نظرت فاطمہ
کال رحمان نال ملا لئیے عرشاں والیا میرے بابا نو بھوک نے ستایا ہویا ہے بابا نو بھوک لگی ہے اے میرے سونے مالکا اے میرے خالقا انتظام کر دے کھانے دا ہاتھ چکے ہون کے تے رب تیاں دے چکے ہاتھ خالی نہیں جے موڑ دا اور بیٹی پھر نبی پاک دی ہوئے اور زہرا میرے نبی پاک دی نور نظر ہوئے اور کدے تک پریشانیاں ہون جان دیا لاریو انہاں تیاں رانیاں کولوں کدے دعاواں کرا لیا کر انہاں نالے نمازاں دی قرآن دی تلقین کریا کر ایک تا جناب والا دعا کیتی ہے حضرت فاطمہ دی ایک کنیز ہے اس جناب توفہ پیٹی ہے کھانے جے کچھ سامان بھیجے آئے حضرت زہرا دے انج کر دے اندر آیا اسے ٹائم ہی اللہ پاک نے انتظام کر چھڑے ہے حضرت سیدہ فاطمہ جڑے میرے جناب والا پہنچیا خوشی نال چہرے تے خوشیاں آ گئیاں میں حضرت فاطمہ جلدی نال پیغام بھیجے اپنے بابا نو بلا لیا فرمایا ابو جی آؤ نا رل کے کھانا کھا لئیے تے نالے پہلا گلا نہیں کیتا شکوا نہیں کیتا کہ بابا کھانا تے میں بھی نہیں کھادا حضرت فاطمہ فرما دیاں میں فرمایا بابا تواڈی بیٹی نے بھی کنے دن ہو گئے کھانا نہیں کھادا اور کرانا ہووے جڑا دعا کرے تے رب احد پہاڑ سونے دا بنا دے حضرت سیدہ فاطمہ فرماندیاں نے بابا آؤ نا کھانا کھا لئیے اور کیسا منظر ہوئے گا نبی پاک ہون گے تے نبی پاک دی نور نظر ہوئے گی رال کے کھانا کھاندے ہون گے تمہیں گدی نل بیٹھ کے کھایا کر اے بھی تربیت دا حصہ ہے میرے آقا کھانا کھادا اپنی بیٹی نو دعا دیتی ہے دعا دیتی بیٹا اللہ تینو برکت دے اللہ تینو خوش رکھے اے میرے نبی پاک دا پیار قرآن آمدہ ہے فرمایا یا ایو النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفنا فلا یؤذین وکان اللہ غفورا رحیما فاطمہ نو جے نبی پاک آندے نے فاطمہ تم بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے تے فاطمہ نے بھی پیار کر کے اپنے بابا نے محبت کر کے دسیا ہے انج پیار کریدا ہے انج محبتاں کریدیاں نے اے نبی پاک دے اہل بیت دی شہزادی قرآن آندا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اچھیا کو سبحان اللہ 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 کون حضرت سیدہ فاطمہ جیدہ نام فاطمہ لاہور دے زندہ دل بن کیا کو سبحان اللہ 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 سارے نہیں بے بول دے جڑا سیدہ زہرا نال پیار کر دے تڑپے گل مک گئی ہے ذرا تھوڑا جذبہ ذرا میں اجاگر کر دے ایمان تازہ کر دیا جیدہ نام فاطمہ جیدہ نام فاطمہ حسنین دی مائے جیدہ نام فاطمہ حسنین دی مائے جیدہ نام فاطمہ حسنین دی مائے رحمتہ دیو چھائے جیدہ نام
فاطمہ حسنین دی مائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد محمد جیڑی جائے محمد قسمت اپنی محمد جیڑی جائے محمد جیڑی جائے حسنین دی مائے جدا نام فاطمہ حسنین دی مائے رحمتوں دی چھائے حسنین دی مائے توجہ کرنا ہر ایک نشان پڑیا زہرا تا پاک پلہ ہر ایک نشان پڑیا زہرا تا پاک پلہ پڑھتا نشی چوہین پڑھتا نشی چوہین ہونا عورتاں دی بلہ ہونا عورتاں دی بلہ جو امیر کاروائے جو امیر کاروائے جو امیر کاروائے حسنین دی مائے جدا نام فاطمہ حسنین دی مائے اور رحمتاں دی چھائے حسنین دی مائے جدا نام فاطمہ حسنین دی مائے دعا کر اللہ ساڑیاں بیٹیاں تیاں نو سیدہ فاطمہ دے نقش قدم تے چلائے اوہ آمین تے آکھو اللہ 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 توجہ کرنا باقی مضمونے تھوئی اگلے جمعے بیان کرانگے محبت کرنا میں آخر تے دعا کرنی جانا پیغام دینا جانا دعا کرنا اللہ میرے ملک تو تمام از میشہ دور کر دے وے اچھی آمین آکھو اللہ سیلاب دی زرتوں بچا لے اچھی آمین آکھو اللہ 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 توجہ کرنا ذرا غور کر دے جانا سیلاب دیاں گلاں سن لو ذرا اللہ پاک سانو ہر ازمیش تو ہر دکھ تو ہر مصیبت تو محفوظ فرمائے توجہ کرنا کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا تیرے باج نہ کوئی الہ مولا تیرے باج نہ کوئی الہ مولا سیلاب دی زد تو بچا مولا سیلاب دی زد تو بچا مولا اسا تیرا در جو چھٹ بیٹھے خود کولو رام کٹ بیٹھے اسا تیرا در جو چھٹ بیٹھے خود کولو رام کٹ بیٹھے سنو مل دی پئیے سزا مولا سیلاب دی زد تو بچا مولا سیلاب دی زد تو بچا مولا ہے اسات جوئے عذاب آیا ساڑھے عملان دا بل کے جواب آیا ہے ساڑھے تے جو اے عذاب آیا
ساڈے عملاں دا بن کے جواب آیا ساڈے عمل فراڈ ساڈے عمل فراڈ دغا مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڈے کر معاف اساڈے کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا ساڈے دینی مدارس ڈوب دے پے ساڈے دل تے کنڈے چوب دے پے ساڈے دینی مدارس ڈوب دے پے ساڈے دل تے کنڈے چوب دے پے ہے ویکھ کے اے لمحہ مولا سیلاب دی زد تو بچا مولا مخلوق تیری پئی مر دیے رو رو پیاواں بر دیے مخلوق تیری پئی مر دیے رو رو پیاواں بر دیے سنے کون جو تیرے سنے کون جو تیرے سوا مولا سیلاب دی زد تو بچا مولا سیلاب دی زد تو بچا مولا اساتے تو جو غافل ہو بیٹھے پھر سب کچھ اپنا دبو بیٹھے کر معاف اساڈی خطا مولا سیلاب دی زد تو بچا مولا اسا منگتے ہاں اے تیرے در اسا منگتے ہاں اے تیرے در ساتوں اس آفت نو دور چکر نظیر دی ہے نظیر دی ہے دعا مولا سیلاب دی زد تو بچا مولا آمین آکھو آمین اچھی آمین آکھو کر معاف اساڈے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا اللہ کو دعا ہے اللہ پاک سانو سب نو ہر مصیبت تو ازمائش تو تنگی تو سیلاب طوفان بار اللہ محفوظ فرمائے اپنی پکڑ تو آخر دعوانا ان الحمدللہ رب العالمین